جوان بھتیجے دی لاش چاہ کے حضرت حسین واپس آئے نے خیمے وچ رکھیے تھوڑی دیر دے بعد حضرت سکینہ کہندیاں نے اے میرا نکا جیا ویرے نام دا علی اصغر پیاس دی شدت نال ادا چہرہ کملا چکے آئے زبان دی باہر نکل آئیے ایک قطرہ پانی دا چاہی دائے حضرت عباس نو سیدہ سکینہ کہندیاں نے تیرے ہوندیاں پانی نہ ملے تیرے شیر ہون دا کی فیدائے حضرت عباس آبدیدہ ہو کے کہندے نے بیٹی کی کرام منو حسین نے رکیا ہویا ہے چلو میں اجازت میں گناواں حضرت عباس حضرت حسین کھل گئے نے کہنے لگے حسین میں آکیا سی مدینہ نہ چھوڑو تسی میری نہ مننی میں آکیا سی تسی مکہ نہ چھوڑو تسی میری نہ مننی میں چپ ہو گیا میں آکیا سی تے خیمے نہ لاؤ گرمی ہے تسا میری نہ مننی میں چپ ہو گیا ہون میرے کلو چپ نہیں ہویا جاندہ یا ایتها النفس المطمئنہ ارجعی الى ربک راضیتا مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی صدق اللہ مولانا العظیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم جنہوں اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال درود شریف پڑھو حضور دی ذات انتہائی قابل صد احترام معزز محترم حضرات علماء کرام قابل صد احترام بزرگوں دوستوں عزیز بھائیوں واجب التکریم محترمہ مکرمہ باحیا با پردہ اسلامی ماؤ بہنوں برادر عزیز حضرت مولانا ممتاز فاروقی صاحب دامت برکات ملالیہ انہاں دے پیار برے حکم تے تواڈی اس مسجد مدرسے دی زیب و زینت اور رونق حضرت مولانا محمد عرفان حیدری صاحب دامت برکات ملالیہ دی پیار بھری اور خلوص دعوت تے دین دی نسبت نال حاضری دا موقع نصیب ہوئے انتہائی اختصار دے نال میں اپنی حاضری لگوانی کیونکہ 8:30 بجے میرے بیان دا ٹائم سی تو ہون تقریباً ہو گئے نے پونا گھنٹہ تسی لیٹ ہوئے ہو میں نہیں ہویا برحال جتنی بھی اللہ توفیق دے گا میں عرض کروں گا تو آڑی خدمت گزارش ہے کہ میں نو تو آڑی منتہ نہ کرنی پین آپ پہ ہی ہاں نہ کیتیا کیا ہے بھئی جڑا وقت میں تو آڑی منتہ تے لانا ہے بھئی یار بولو تے سبحان اللہ آکھو تے بولو اے میں نو ناکھنا پوے ایمانو ایمانی جتے بڑھیں تے گل ہوندی ہوئے بھی جتے گل بڑھیں اتھے بڑھیں انج بھی نہیں بھی گل سمجھ آوے یا نہ آوے تو انجھے واہ واہ
ساڑھا وہ مسلک نہیں ہے. میں گل سمجھ آوے تو یا نہ آوے واہ جی واہ واہ جی واہ نہیں گل سمجھ آوے تو بالکل سبحان اللہ نہ آوے تو انا للہ. آج ہے شب عاشور. اج دی رات کرب و بلا دے مسافران دی دنیاوی زندگی دی آخری رات سی. خون رسول جگر گوشہ بطول مدینے دا مقدس ترین قافلہ میرے پیر حسین دی قیادت اندر کرب و بلا دی وادی وچے. 2 دن ہو گئے نے پانی بندے. تیسری رات شروع ہوئے پانی بندے. میرے پیر میرے مرشد حسین نے اپنے سارے ساتھیاں نو کٹھا کیتا. ایک خطبہ ارشاد فرمایا کربلا دے خطیب نے. آواز نہیں آئی یار. خطبہ ارشاد فرمایا کرب و بلا دے خطیب نے. کہ بھئی انہاں لوگاں دی مخالفت اور دشمنی میرے نال اے میری جان دے دشمن نے. میری وجہ تو تسی زیر عتاب نہ آؤ. میری وجہ تو تھوڑے بچے ذبح نہ ہو جان. میری وجہ تو تھانوں جامع شہادت نہ نوش کرنا پہ جائے. میری وجہ تو تھوڑے تے مصیبتاں تے دکھ تے تکلیفاں نہ آن. میرے وال ویکھنا مہمان آندے رہن گے میرے وال. میں چراغ بجھا دینا بہت توجہ. حسین کہہ رہے ہے میرا پیر کہہ رہے ہے میرا مرشد کہہ رہے ہے حسن دا ویر کہہ رہے ہے صدیقی کہہ رہے ہے فاروقی کہہ رہے ہے عثمانی تے حیدری کہہ رہے ہے میں چراغ بجھا دینا تے انیرے وچ جنہ جنہ جانا ہے او چلے جان اپنے اپنے گھرانوں یا کسی جس پاسے توڑا رخ ہوئے. ہو سکتا ہے چراغ جل رہے ہوئے چانن وچ میرے منہ نو ویکھ کے تے شرمساری دی وجہ تو میں نو چھوڑ کے شاید تسی نہ جاؤ. میں چراغ بجھا دینا انیرے وچ جنہ جنہ جانا ہے او ٹر جان گے. میں چراغ جلاواں گا جڑے بچ گئے. انہاں سارے آکھیا بے حسین پہلے تے گل اے دس بھی تیرے نانے دی سنت ہے چراغ بجھانا. میرے خیال ہے تو انہوں گالو سمجھ نہیں آئی آج تو لنگ گئی ہے. بھئی کدی تیرے نانے نے بتیاں بند کر کے عبادت کیتی ہے؟ چراغ بجھانا تیرا نانا تیرا محبوب کملی والا ہنیرے وچ رکھن نہیں آیا ہنیرے چو کڈن آیا ہے روشنی دی رات لان آیا ہے. چراغ بجھان دا کی وقت ہے حسین چراغ نہ بجھاویں یہ چراغ قیامت تک جلتا رہے گا. حسینی چراغ جلتا رہے گا صدیقی چراغ جلتا رہے گا فاروقی چراغ جلتا رہے گا عثمانی چراغ جلتا رہے گا حیدری چراغ جلتا رہے گا حسنی چراغ جلتا رہے گا معاویہ والا چراغ جلتا رہے گا اور جلنے والا جلتا رہے گا. یہ چراغ روشن رہے گا. انہوں کوئی دنیا دی ہوا نہیں بجھا سکتی. تے دوجی گل ہے حسین بجھا دے. حضرت حسین نے چراغ نو پھوکا ماریا چراغ بجھ گیا. گھنٹہ 1.5 گھنٹہ 2 گھنٹے جتنے تو بعد میرے پیر حسین نے چراغ جلایا تو انہاں چو ایک بندہ بھی چھوڑ کے حسین نو باہر نہیں نکلیا. انہیں ایتھے میرا دل کر دے کہ جملہ کہہ دے وہاں
جڑے کربلا وچ حسین نال ٹر پے او روشنی وچ بھی نال رہے ہنیرے وچ بھی نال رہے تے جے نواسے نو نہیں نہ چھوڑیں دے خدا دی قسمیں جڑے محمد نال رلے نے وہ نانے نو بھی نہیں چھوڑیں دے فرمایا ابھی آج دی رات مہلت مل گئی اپنے اپنے خیمے دے اندر اللہ دے قرآن دی تلاوت شروع ہو گئی اپنے اپنے خیمے دے اندر نماز شروع ہو گئی اپنے اپنے خیمے دے اندر ذکر و اذکار شروع ہو گیا اپنے اپنے خیمے دے اندر اللہ اللہ دیاں ضرباں شروع ہو گئیاں نے کوئی قیام وچ کھڑائے کوئی رکوع وچ کھڑائے کوئی سجدے وچ کھڑائے پہ آئے اور کوئی قرآن دی تلاوت پہ کر دائے تے کوئی ذکر خدا دے اندر میں ہو گیا ساری رات حضرت امام حسین دا قافلہ حضرت امام حسین دے ساتھی حضرت حسین دے ویر حضرت حسین دے بھانجے حضرت حسین دے بھتیجے ساری رات اللہ دی عبادت وچ مصروف نے حضرت حسین حضرت علی اکبر اپنے 18 سالہ دے بیٹے جوان نو کہن لگے پتر مینوں انج لگدا ہے کہ اے دشمناں دے تیور بدل دے نظر آندے نے ساڈی زندگی دی آخری رات ہے کل دی رات اسی نانے کول جنت وچ گزارنی ہے اج ساڈی زندگی دی آخری رات ہے تو اذان پڑھنی ہے فجر دی میں جماعت کرانی ہے فجر دی تیرے ذمہ او اذان لا رہا وا جڑی اذان نانے نے جمن ویلے میرے کن وچ پڑی سی تیرے ذمہ او اذان لا رہا وا جڑی اذان حسن دے کن وچ جمن ویلے میرے محبوب نے پڑی سی اج او اذان پڑھنی ہے جڑی مدینے وچ ہو رہی ہے اج او اذان پڑھنی ہے جڑی مکے وچ ہو رہی ہے اج او اذان پڑھنی ہے جڑی صدیق دے دور وچ ہوئی ہے اج او اذان پڑھنی ہے جڑی دور فاروقی وچ ہوئی ہے اج او اذان پڑھنی ہے جڑی دور عثمانی تے دور حیدری وچ ہوئی ہے اللہ دا شکر ہے ساڈے کول قرآن بھی حسینی ہے اذان بھی حسینی ہے قرآن بھی حسینی ہے اذان بھی حسینی ہے تے پیغام بھی حسینی ہے اس واسطے کہ یہ دل بھی حسینی ہے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے یہ دل بھی پڑھو یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے کیسا منظر ہوئے گا کیسا سما ہوئے گا کیسی گھڑی ہوئے گی ریت دے اتے علی اکبر نے ہاتھ مار کے تیمم فرمایا ہے قبلہ رخ ٹبے تے کھڑے ہو کے اللہ دا نام بلند پہ کر دینے اپنے نانے دی عزت دی شہادت بلند پہ کر دینے حیال الصلاح حیال الفلاح دیاں ضرباں پہلان دینے حضرت امام علی مقام مسلح تے آئے نے آپ نے نماز پڑھائی ہے نماز تو بعد حضرت حسین نے پھر خطبہ دیتا ہے اے کوفیو اسی آپے نہیں آئے تسی بلایا ہے خط الٹ دیتے نے اے فلانیاں تو کتے گئے سانو صدیا فلانیاں تو کتے گئے سانو صدیا ہزارہ خط الٹ دیتے نے لیکن پھول کی پتی سے کٹ سکتا ہے ہیرے کا جگر پھول کی پتی سے کٹ سکتا ہے ہیرے
کا جگر مرد ناداں پر کلام نرم و نازک بے اثر سارے مکر کے کہن لگے اساں صدیہ ہی کوئی نہیں اساں خط لکھیا ہی کوئی نہیں بلا کے مکر گئے بلا کے غداری کر گئے ہم درد بن کے دشمن ہو گئے دوست بن کے غدار ہو گئے حضرت حسین فرماندے نے چل سورج اج چڑھ اپنیاں جنیاں تپساں لا سکنے لا لے تیرے دل دی حسرت بھی نہ روے جتنیاں ازمیشاں آل رسول دیاں کرنیاں نہیں کر لے پر اسی پاس ہی ہونا ہے ساڑی سنت بدر دے دستخط موجود نے اسی بدر والے ہاں اسی احد والے ہاں اسی خیبر والے ہاں اسی خندق والے ہاں اسی تبوک والے ہاں اسی مدینے والے ہاں ساڑیاں سنداں چک کر لے ساڑی سنت مصطفیٰ دے دستخط نے صحابہ دے دستخط نے تو اپنے زور جڑے لانے نہیں لالے سورج چڑھے آئے حضرت امام حسین خیمے تو باہر نکلے نے ایک بندہ اپنے گھوڑے تے سوار ہو کے حضرت حسین دے خیمے دے سامنے آ گیا تو کون ہے اس کیا میں حرواں کدھر آیا ہے کہن لگا ایک مسئلہ پچھن آیا میرا قصور معاف ہو سکتا ہے کسی طریقے نال میری غلطی معاف ہو سکتی ہے تو کڑی غلطی کیتی ہے اس کیا میں ہی توانو گھیر کے میں ہی او بندہ جس توانو گھیر کے ایتھے لے آندے تے مجبور کیتا ہے اچانک میرے دل تے دستک لگی ہے اے کنہ دے خون دا پیاسا ہو گیا ہے کنہ دی گردن تے تلوار چلائیں گا کس دی گردن تے تیر چلائیں گا میں سنے آئے تیری گردن نو تیرا نانا چمدہ سی حسین میں سنے آئے تینوں تے تیرا نانا چمڑ دی بجائے آئے ہائے چمدہ تھوڑا ہائی تے سنگدہ کیونکہ ہوندیاں نے پھلاں دیاں کئی قسماں ہوندیاں نے پھلاں دیاں کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن کئی تک تک انہاں دی رنگت نو ہو جاندے پھلاں دے فین دو پھل دنیا وچ انج دے بھی نے جڑے میرے نبی دے دل دا چین ایک پھل دا نام حسن یارو دجھے پھل دا نام حسین ایک پھل دا نام حسن یارو تجھے پھل دا نام حسین مشیت کہن دیئے حسین اے حر اے حضرت حسین فرما دینے جدو تو ہے ہی حر تے حر دا مانا آزادے لگ جا سینے نال جس محمد نے پتھر مارن والے انہوں معاف کیتا ہے میں او دا نواسا ماں چل تینوں معاف کیتا ادھروں نکلیا یزیدی لشکر وچوں نکل کے حسینی لشکر وچ شامل ہو گیا اور پھر کربلا دا پہلا شہید اے حضرت حرے ہن اگلی جڑی میں گل کرنی نہیں لاونی سرے کیونکہ اس سر وچ ایک بڑا گر رے بالکل ٹھنڈے مزاج نال کوئی اختلافی گل نہیں اتنی زیادتی تو بعد ہور رلیا حسین نال تو سو نوی علیہ السلام آکھیا میں کی دے اشارہ کیتا ہے اتنی حسین نال زیادتی تو بعد او رلیا حسین نال تو سا ہور نوی علیہ السلام آکھیا تو دی توہین برداشت نہیں کریں دے اچھا تو جنہاں نو اللہ احد والے نے معاف چا کرے تو نبی سینے نہ لاوے تو انہوں اجے بھی معاف کرن دی توفیق نہیں ہوئے اے لمبا عنوان ہور نکتہ حضرت حر جامع شہادت نوش کر گئے
جنگ دا تبل وج چکیا آ حسین بھیج اپنا کوئی ہن ایک ایک ہو کے حضرت حسین دے لشکر وچ جا رہے نے اور جام شہادت نوش کر کے آ رہے نے آخر کار حضرت عبدالوہاب بن عبداللہ قلبی او دی 15 دن ہوئے سن نوی شادی ہوئی ہے حضرت حسین دے لشکر دا بڑا عظیم تے حسین تے خوبصورت جوان ہے او آ کے کہن لگا مرشد حسین میں نو اجازت دے میں بھی تیرے تو قربان ہونا چاہنا وا حضرت حسین فرماندے نے نا تیری دلہن تیرا انتظار پہ کر دیئے اجے تے دے ہتھاں دی مہندی بھی خشک نہیں ہوئی تیری ماں بوڑھی ہے میں اپنے ہتھاں نال کسی سہاگن دا سہاگ نہیں اجاڑ سکدا حضرت عبداللہ کہن لگے میں پوچھ کے آیا ماں کو لوں میں پوچھ کے آیا اپنی نئی نویلی دلہن کو لوں اس آکیا حسین تیج تو قربان ہو جاویں تے میں نو اس قربانی تے نازے اے شہزادہ بھی جام شہادت نوش کر گیا ہے آنا ذرا اے کون ہے جدو خمسان دی لڑائی شروع ہو چکی ہے حضرت زینب ثانی زہرا آ کے حضرت حسین دے خیمے دے سامنے کھڑیاں ہو جاندیاں نے ویرا ایک عرضی لے کے آئیاں ویرا ایک گزارش لے کے آئیاں ویرا ایک التماس لے کے آئیاں بھینا بھراواں دے بوئے تے آ جان تے لجپال بھرا بھینا نو دھکے نہیں مار دے بھینا بھراواں دے بوئے تے آ جان تے خاندانی بھرا بھینا دی بھی عزتی نہیں کر دے بھینا بھراواں دے بوئے تے آ جان خالی ہاتھ آندیاں نے بھرا جھولی بھر کے واپس بھیج دے نے او بھرا کڈے نہیں کھٹو نے جڑے بھینا دا حصہ ہی کھا جاندے نے او بھرا کڈے بیکار نے جڑے پسٹل کن پٹی تے رکھ کے دستخط کرا کے ساری جائیداد اپنے نام کروا لیندے نے او بھی تے بہنے ویرا لجپال نانے دا نواسائیں ویرا لجپال بابے دا پتریں تیری ماں بھی آلائے میں تیری بہنا ایک گزارش لے کے آئیاں حضرت حسین فرماند نے بہنے اوکھا سوال نہ کریں تیرا ویر پورا نہ کر سکے تے دکھ لے کے قبر چلا جاوے فرمایا ایک سوال ہے تو نانے کو لو سنے آئے جدو کوئی دکھ تے مصیبت دی کھڑی آ جائے نانے آکے اسی صدقہ کرے آئے الصدقہ تو رد البلا مصیبتاں نازل ہون صدقہ کرو تے مصیبتاں ٹل جاندیاں نے صدقہ مصیبتاں نو ٹال دیندہ ہے کھا جاندہ ہے حضرت حسین فرماند نے بہنے اساں کوئی بکرے تے نال نہیں لے کے آئے اسی کوئی چھترے تے نال لے کے آئے میں حضرت زینب کہندیاں نے میرے کول صدقہ کرن واسطے ایک بہترین مال ہے اجازت تو دے مال میں پیش کراں فرمایا جا بہن تینوں اجازت کے سنبھال کے رکھے ہوئی اس ویلے کم گیا ہوئے گا آسمان اس ویلے تڑپ گیا ہوئے گا سورج اس ویلے ماحول دے پرشتیاں دے بھی آنسو نکل آئے ہونے نے جدو حضرت زینب نے اپنے 2 لال تے 2 ہیرے آن تے محمد دی انگلی پکڑی ہے سجا کے پھبا کے سرما پا کے پٹکا بن کے چھوٹیاں تلواراں دے کے حضرت حسین دے سامنے پیش کر کے آکھیا اے 2 میرے لال میدان جو بھیج دے میرے بیٹے کٹ جان گے تیرے سر دا صدقہ ادا ہو جائے گا میرے بیٹے کٹ جان گے میرے ویر دا صدقہ ادا ہو جائے گا اللہ میرے ویر تو مصیبتاں دور کر دین گے اے بھینا دیاں وفاواں ویکھ شالا مرننا شالا مرننا اے ویر کسے دے تینا ہون نمانیاں بہنا جس بہن دا ویر نہ کوئی اس دنیا تو کی لینا دیا لئی پردیس وے بابا تے پتر
पुत्रां लई जगीरां चुप रहना मुँह कुछ ना कहना हाय दियां दियां तकदीरां हजरत हुसैन दी अखियां चों आंसू आ गए अपनी भैन दे सर ते हथ रख के कहंदे ने ज़ैनब ए जुल्म ना कर ओ केड़ा वीर है जड़ा अखां दे सामने भैन दी झोली उजाड़ देवे ओ केड़ा वीर है जिहदे सामने भैन दा घर उजड़ जावे ओदे बच्चे जिबा हो जान ना ना मैं तेरा ए सौदा कबूल नहीं करदा ना वीरा दिल ना तोड़ मेरी ख्वाहिश है मेरे बेटे भी कुर्बान हो जान आखिरकार सैयदा ने जिद फरमाई हुसैन ने आखिर कबूल फरमा लिया मैदान विच टुरिया ते कहंदियां ने पुत्रो लख कोई पूछे उन्होंने मेरा ना ना लवे आए इहो आख्या असी हुसैन दे नौकर आए असी हुसैन दे नौकर आए शिमर ने दूरू वेख्या ते आख्या ज़ैनब दे जाए तुसी किधर आए हो औन आखन लगा खबरदार अपनी पलीत ज़बान ते साड़ी मां दा दोबारा नाम ना लवी असी ज़ैनब दे पुत्र नहीं असी हुसैन दे नौकर आए हुसैन दे नौकर आए हुसैन दे नौकर आए असी हुसैन दे नौकर आए और मिशन हुसैन ते जान देन वास्ते आए हैं आखिरकार तीरां दी बरसात हुई है औन भी शहीद हो गया मुहम्मद भी शहीद हो गया चाह हुसैन ते ले जा लाशां हुण दिल ते हथ रखो जदों हुसैन ने अपनी भैन दे पुत्रां दियां लाशां चाहियां होणियां ने अपने भाणजियां दियां लाशां चाहियां होणियां ने ते लाशां भी इस अंदाज नाल आईयां होणियां ने सारे दुश्मना रख ले ने धड़ वापस आ रहे ने जदों खैमे विच पहुंचियां ने सैयदा तैयबा ज़ैनब ने इक्को ही जुमला के अल्लाह मैं राजी हां इन्ना लिल्लाही व इन्ना इलैहि राजिऊन अल्लाह मैं तेरी रजा ते राजी हां अच्छा हजरत कासिम आए ने हजरत हसन दे बेटे आए ने हजरत हुसैन दे भतीजे आए ने हाँ भतीजिया किवें आया है चाचू जी इजाजत लेन आया मैं भी उसे मकाम ते जाना चाहना वा जिस मकाम ते हजरत होर पहुंचे ने मैं भी उसे मकाम ते जाना चाहना वा जिस ते अब्दुल्ला वहाब कलबी पहुंचे आए मैं भी उसे मकाम ते जाना चाहना वा जिस ते औनो मुहम्मद पहुंचे ने ना ए पुत्र तू ते मेरे वीर हसन दी निशानी है फरमाया नहीं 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 अज मैनू इजाजत चाहिदी है हजरत कासिम बिन हसन आपने भी जामे शहादत नोश कीता जवान भतीजे दी लाश चाके हजरत हुसैन वापस आए ने खैमे विच रखी है थोड़ी देर दे बाद हजरत सकीना कहंदियां ने ऐ मेरा निक्का जिहा वीर नाम दा अली असगर प्यास की शिद्दत नाल इहदा चेहरा कुमला चुकिया है जबान दी बाहर निकल आई है एक कतरा पानी दा चाहिदा है हजरत अब्बास नू सैयदा सकीना कहंदियां ने तेरे हुंदियां पानी ना मिले तेरे शेर होण दा की फायदा है हजरत अब्बास आबदीदा हो के कहंदे ने बेटी की करा मैनू हुसैन ने रोकया होया है चलो मैं इजाजत मंगना वा हजरत अब्बास हजरत हुसैन को गए ने कहन लगे हुसैन मैं आखिया सी मदीना ना छोड़ो तुसी मेरी ना मननी मैं आखिया सी तुसी मक्का ना छोड़ो तुसी मेरी ना मननी मैं चुप हो गया मैं आखिया सी ते खैमे ना लाओ गर्मी है तुसा मेरी ना मननी मैं चुप हो गया हुण मेरे कोलों चुप नहीं होया जांदा मेरे कोलों सकीना दी प्यास नहीं वेखी जांदी मेरे कोलों अली असगर दी प्यास नहीं वेखी जांदी इजाजत दिओ मैं नहरे फुरात तो जाके मशकीज़ा पानी दा भर के ले आवां हजरत हुसैन तो इजाजत लईए ये पहुंची है हैदरी शेर
پہنچی ہے حیدری شیر جا کے اس پانی دا مشکیزہ بھریا پیاس دی شدت نال خود بھی نڈھال ہوئے رہے اے میں دل کیتا ایک چلو پانی دا بھر کے میں پی لواں تاکہ تازہ دم ہو جاواں دل تیت رکھنا تاریخ دی گلے حضرت عباس نے بک پانی دا بھریا منہ نال کیتا سیدہ سکینہ دی پیاس یاد آ گئی ہے حضرت علی اصغر دی پیاس یاد آ گئی ہے سیدہ شہربانو دی پیاس یاد آ گئی ہے ام رباب دی پیاس یاد آ گئی ہے حضرت زینب دی پیاس یاد آ گئی ہے حضرت حسین دی پیاس یاد آ گئی ہے حضرت علی اکبر دی پیاس یاد آ گئی ہے فرمایا بالکل نہیں جدو تک او پانی نہ پین میں پانی کیویں پیواں مشکیزہ بھریا ہاتھ وچ پکڑیا گھوڑے تے سوار ہوئے نے ایک ہاتھ وچ مشکیزہ ہے دوجے ہاتھ وچ تلوار ہے دشمن سامنے دیوار بن کے کھڑا ہو گیا ابن سعد کہنے لگا شمر کہنے لگا اوے خیمے اج پانی پہنچ گیا ساڑی خیر کوئی نہیں ہونی لہذا اے پانی خیمے تک نہیں پہنچنا چاہیے دا حسین دیاں لباں تک نہیں پہنچنا چاہیے دا اے کملیو جنہ دے ہتھوں کوثر پین دیاں امیدہ رکھ دے ہو انہوں آج فرات دا پانی بھی نہیں پین دیں دے جانور پی رہے نے پرندے پی رہے نے درندے پی رہے نے نہیں پیندے تے خاندان رسول والے نہیں پی سکتے کیسے تسی بد نصیب ہو کیسے تسی شکی القلب ہو کیسے تسی سخت دل دے آدمی ہو اللہ اکبر کبیرہ حضرت عباس تلوار چلائی ہوندے نے گھوڑا دڑائی ہوندے نے ایک بدبخت نے گھوڑے دیاں لتاں کڑ دیتیاں حضرت عباس زمین تے آکے پیدل چلنا شروع کر دیتا ایک ظالم نے آکے ہاتھ اتے ماری تلوار جس ہاتھ وچ حضرت عباس دے ہاتھ دے اندر مشکیزہ سی او زمین تے گر گیا آپ نے کھبے ہاتھ نال پکڑے تے دوڑنا شروع کر دیتا انہیں دوجے ہمارے ہاتھ او حضرت عباس دا دوسرا ہاتھ بھی کلم ہو گیا آپ نے زبان دندہ وچ لے کے تے پیدل چلنا شروع کر دیتا ظالمہ تیر مارے نے پانی دی ساری مشکیزہ پھٹ گیا ہے پھر تیر برسائے نے حضرت عباس دا سینہ چھلنی ہو گیا ہے جام شہادت نوش کر گیا آواز آئی حسین شال اپنا ہن دل تے ہاتھ رکھو تے سوچو اس ویلے حضرت حسین نے جا کے چادر بچھائی ہے اپنے جوان ویر دے ہاتھ کٹھے کیتے نے پیر کٹھے کیتے نے لاش دے ٹکڑیاں کٹھے کر کے گٹھڑی بن لئیے اوے بھائی بھائیاں دے اوے بھائی بھائیاں دے بار ونڈاں دے بھائیاں دیاں باواں سردہ تاج باپ محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں سردہ تاج باپ محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں کٹڑی بنی اللہ اکبر چائی سر تے میرے پیر نے تھوڑا جا ساکھ کھچ رہے ابھی سپیکر کوئی بجلی دا مسئلہ ہے چائی سر تے گٹھڑی اے گٹھڑی پٹھیاں دی نہیں اے گٹھڑی کنگ دی نہیں اے گٹھڑی کوئی گندم دی نہیں مال تے سونے تے دیناراں دی نہیں اے ویر دے ٹکڑے نے حضرت عباس نے سر تے رکھے ہوئے نے سیدہ زینب کہنے لگی گیا تے عباس پانی لین سے واپس میرا بابا آ رہے عباس کی تھے جدو دیکھیا فرمایا بیٹی پانی تے نہیں ملیا عباس خود کوثر دا پانی پیا چلو بھائی اگے حضرت علی اکبر آ گئے ابو جی اجازت چاہی دیئے نا بیٹا تو چلا جائیں گا میرے نانے دی تصویر چلی جائے گی کیونکہ روایات چاہتے حضرت علی اکبر ہم شکل سن کملی والے
جدو صحابہ اداس ہوندے سی نا حضرت علی اکبر دی زیارت کردے سی تے مدینے دی گلیاں جو علی اکبر گزردہ سی تے لوگ آدھے محمد مصطفیٰ دی شکل جا رہے خون جو سی بیٹا تو چلا جائیں گا تے میرے نانے دی تصویر چلی جائے گی نہیں نہیں نانا ابو جی میں نو اجازت دے دے ہو میں بھی جام شہادت نوش کرنا چاہنا ماں فرمایا میں اجازت نہیں دیندہ تینوں پالے آئے تیری پھپھی نے جا زینب دے خیمے اندر اپنی پھپھی تو اجازت لے لا حضرت علی اکبر آئے نے آکے اپنی پھپھی دے قدمات ہاتھ رکھیا اماں جی میں نو اجازت چاہی دیئے بیٹا پتر کوہاون واسطے تے نہیں نہ پالی دے بیٹا پتر زبا کران واسطے تے جوان نہیں کری دے بیٹا پترانو ٹکڑے کران واسطے تے جوان نہیں کری دا نانا میرے قربان ہو گئے کوئی گل نہیں ہے پر میں تینوں قربان نہیں ہون دینا نہیں اپھو اجازت دے لجپال نانے دی لجپال نواسی ہیں میں نو اجازت دے آخر کار حضرت زینب کو لو اجازت لے لئی حضرت حسین کو پہنچے نے ہاتھ وچ تلوار پکڑ لئی سر تے دستار رکھ لئیے جنگی آلات نال آراستہ ہو کے نکلے نے تے جدو میدان وچ پہنچے انہاں کے کمال لگ دے ویکھن نو بال لگ دے حقیقت وچ خیبر والا جوان لگ دائے تکبیر کربلا کے شاہ حسین کربلا کے شاہ حسین ہمارے حسین پیارے حسین ہمارے حسین زور سے ہمارے حسین پیارے حسین کربلا کے شاہ حسین اللہ اکبر جڑے طرف جاندے نے بھیڑ بکریاں دی طرح دشمن دوڑ جاندے نے آخر کارو نہ کیا ہوئے یک بارگی دے نال حملہ کرو حملہ کیتا حضرت علی اکبر دے سینے وچ برچی لگی زمین تے گرے نے ابو جی پہنچو ابو جی بچا لو حضرت حسین دوڑ کے آئے نے جوان بیٹے دا سر پکڑ کے گود وچ رکھے آئے سینے وچ برچی لگی ہوئی ہے حضرت حسین نے زور لا کے سینے جو برچی کھچی ہے حضرت علی اکبر کہنے لگے ابو جی گواہ ہو جاؤ میں دشمن دا وار سینے تے جھلے آئے کنڈ تے نہیں جھلیا اے حیدر دے خاندان دی نشانی ہے اے حیدری خاندان دی نشانی ہے آخر کار حضرت علی اکبر جوان بیٹے نو حضرت حسین نے چاون دی کوشش کیتی ہے تے جدو جوان بیٹا ٹر جائے تے باپ بوڑے ہو جاندے نے وال چٹے ہو جاندے نے کمرہ جھک جاندیاں نے اور بیٹا علی اکبر ہوئے چاہ کے موڑے تے بٹھان دی کوشش کیتی ہے چاہ نہیں سکے آخر کارنج سینے نہ لایا تے گھسیٹنا شروع کر دیتا آپ دے پیر علی اکبر دے زمین تے گھسیٹ دے آ رہے نے خیمے وچ رکھیا ہن میں کیویں بیان کراں خیمے والے دی کیفیت کی ہوئے گی میں کیویں دساں شہربانوں دی کیفیت کی ہوئے گی جدے 18 سالاں دا پتر ذبح ہو جائے اس ماں دی کی کیفیت ہوئے گی ماں تے پترانو تتی ہوا بھی نہیں لگن دیں دی ماں تے پترانو کنڈا بھی نہیں لگن دیں دی ماں تے پتران دی بے قراری تو پہلے بے قرار ہو جان دی ہے اس وقت کہ ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے پتر کہے کہ ماں جد وجہ مار دیئے پتر جے کر خواب دے وچ وی ڈر جاون ماں ڈیوٹی دیندی پہرے دار دیئے ماں ڈیوٹی دیندی پہرے دار دیئے جنہ گھراں وچ ماں نہیں ہلدی انہاں دے ویڑے چھا نہیں ہلدی پتر بھاویں جان بھی منگن ماواں کولوں نہ نہیں ہلدی پتر بھاویں جان بھی منگن ماواں کولوں نہ نہیں ہلدی لیکن میرے پیر حسین نے اعلان فرمایا خبردار خیمے وچوں روون دی آواز باہر نہ نکلے
اے صابراں دا گھرانے اللہ اکبر ایک ایک کر کے شہید ہوندے گئے حضرت ابو بکر بھی شہید ہوئے کربلا دے اندر حضرت عمر بن علی بھی شہید ہوئے کربلا دے اندر حضرت عمر عثمان بن علی بھی شہید ہوئے کربلا دے اندر حضرت عثمان بن حسن بھی شہید ہوئے کربلا دے اندر حضرت حسین دے 8 بھائی شہید ہوئے نے کربلا دے اندر اس سارا قافلہ جامع شہادت وارو واری نوش کر گیا آخر تے حضرت حسین زخمہ وچ چور نے تھکے ہوئے نے پیاس دی شدت گرمی دی شدت حضرت علی اصغر 6 مہینیاں دا چایا تے چاہ کے جھولی وچ بہ گئے آ کے خیمے دے دروازے تے بیٹا میں مسافر اپنے 6 مہینے دے پتر نال حسین گلن کر سارا باغ اجڑ گیا اجڑی حسین سامنے اجڑی حسین سامنے وستی حسین دی اجڑی حسین سامنے بستی حسین دی کتنی ہے ایک صابر ہستی حسین دی کتنی ہے ایک صابر ہستی حسین دی ایسا نشہ ہے چڑھیا نانے دے دین دا ایسا نشہ ہے چڑھیا نانے دے دین دا لتھین سر کٹا کے بھی مستی حسین دی لتھین سر کٹا کے بھی مستی حسین دی کیونکہ حسین کہندے توڑے لاش میری توڑے لاش میری دے ہو ٹکڑے جاول او ٹوٹا پانا لچھی وے میں تک کربل خون دے نال رنگ ساں میرا اللہ یار منی وے تیر قضادہ چکنا نہیں توڑے صبر دے نال رہی وے ریحانہ اللہ نال گڑھندہ کمیں سانگا یار تڑی وے ریحانہ اللہ نال گڑھندہ کمیں سانگا یار تڑی وے کیونکہ توحید خزانہ مخفی ہے اندہ محرم راز حسین عدل انصاف دی کرسی نو کیتا سرفراز حسین نماز ہے ناز نمازیاں دا تے نماز دا ناز حسین ایو جئی پڑی نہ نماز نمازیاں تے جیو جئی پڑی نماز حسین قیامت تک ود یاد کرے سو تے جیو جئی نیتی نماز حسین ای سجدے بل احیادا آنکھوں لے راز حسین ای سجدے بل احیادا آنکھوں لے راز حسین حضرت علی اصغر نو ویکھ کہنے بیٹا چند گھڑیاں دا میں مہمانا تیریاں میریاں جدائیاں پہنا لیاں نے ادھر شمر کہن لگا کوئی نشانے باز بلاؤ حسین دی جھولی وچ آخری نشانی تے آخری پھول کوئی نشانہ لاوے حسین دی جھولی وچ اے پھول تے اے ہیرا بھی ضائع کر دے وے ایک نشانہ باز بلایا گیا
دل تے ہاتھ رکھنا اس کمان جو تیر پایا نشانہ لایا تے اچانک ہاتھ پیچھے کر لیا پھر نشانہ لایا اچانک ہاتھ پیچھے کر لیندے شمر کہندے مار دا کیوں نہیں ہو سکیا میں مارنا نشانہ لانا وا پیچھے کو چھوٹی جئی بچی کھلوتی ہے ہاتھ جوڑ کے کہندی ہے اوے نہ ماری تسی میرا عباس لے کے نہیں رجے تسی میرا اکبر لے کے نہیں رجے تسی میرا قاسم لے کے نہیں رجے تسی میرا ابو بکر عمر عثمان لے کے نہیں رجے تسی اونو محمد لے کے نہیں رجے اے میرا کھلونا ہے میں ادنال کھیڑاں گی خبردار نہ ماریو ظالمہ میرے معصوم ویر نو نہ ماری آخر انہیں توڑا کی بگاڑے آئے انہیں توڑے نال کی لڑائی کرنی ہے بڑیاں نال لڑائیاں کری دیاں نے بچے تے سارے دے سانجے ہوندے نے میرا ہاتھ کا بجاندہ ہے ایک خور شکی القلب بدماش بلایا گیا اس کہ اللہ نشانہ اس لایا نشانہ تے نشانہ بھی عام تیر دا نہیں سی جس تیر نال جانوران دا شکار کر دے سی اچانک حضرت حسین دیا ہتھاں دے اتے لگا علی اصغر دے حلق اندر تیر خون دا بوارا نکلیا میرے پیر حسین نے حضرت علی اصغر دا خون ہتھاں تے لے کے آسمان وال سٹیا تے آخر اللہ آخری پھول بھی قبول کر تو لے کے راضی ہیں میں دے کے راضی ہیں میں حسین تیری رضا تے راضی ہاں پھر میں نو آکھن دیو واہ حسین تیری صورت نو سلام واہ حسین تیری سیرت نو سلام واہ حسین تیرے حوصلے نو سلام واہ حسین تیری جرت نو سلام واہ حسین تیری صداقت نو سلام واہ حسین تیری عدالت نو سلام واہ حسین تیری سخاوت نو سلام واہ حسین تیری سجاعت نو سلام واہ حسین تیری دیانت نو سلام واہ حسین تیری لطافت نو سلام واہ حسین تیرے نانے نو سلام واہ حسین تیرے بابے نو سلام واہ حسین تیری اماں نو سلام واہ حسین تیرے ویران نو سلام واہ حسین تیرے امیران نو سلام واہ حسین تیرے امیران نو سلام واہ حسین تیرے صبران نو سلام واہ حسین تیرے شکران نو سلام واہ حسین تیری ولادت نو سلام واہ حسین تیری عادت نو سلام واہ حسین تیری عبادت نو سلام واہ حسین تیری شہادت نو سلام کربلا کے شاہ حسین کربلا کے شاہ حسین کربلا کے شہید حسین کربلا کے شہید حسین وہ حسین جس نے نماز میں کڑی سنتوں کو بڑھا دیا وہ حسین جس نے نماز میں کڑی سنتوں کو بڑھا دیا کہیں زخم کھا کے رکوع کیا کہیں سر بسجدہ کٹا دیا وہ الجھ پڑا تھا شیطان سے وہ پھرا نہ اپنی زبان سے اسے یوں لگن تھی قرآن سے کہ بنو کے نیزہ سنا دیا وہ بڑھا تو ہے پر جھکا نہیں وہ بڑھا تو ہے پر بکا نہیں جدیدیت کے سامنے جھکا نہیں کٹا تو ہے پر بکا نہیں کیا عظیم در سے وفا دیا کٹا کر گردنیں دکھلا گئے ہیں کربلا والے کسی بندے کے آگے جھک نہیں سکتے خدا والے حضرت علی اصغر نو خیمے وچ لے گئے نے آپ نے چھوٹی جئی قبر کھودی ہے حضرت علی اصغر نو دفنا کے آکھن لگے تے کسی صاحب نے بڑا خوبصورت نقشہ کھینچی ہے چھوٹی جئی قبر کھود کہ حضرت آپ علی اصغر نو دفنا دیتا لائے و مال کا کچھ نہیں بچیا پلو جھاڑ حسین بھی کھا دیتا میں توڑی اکھاں جو آنسو دیکھ رہے ہیں میں سبحان اللہ دی اس واسطے نے آکھیا میں کہ چلو ایک گھڑیاں ہو سکتا ہے قبولیت دیا ہوں آخر کار میرے پیر حسین نے جا کے آکھیا میری واری آ گئی
میں بھی تیاری کر لئی شہر بانوں کو معذرت میں کر دینے تو شہنشاہ دی بیٹی سی میری وجہ تو رول گئی سونے دیا چمچیاں چ کھانا کھان والی سونے دیا برتناں چ کھانا کھان والی 100 نکرانی کو نوکریاں کروان والی اج جنگلاں وچ رول گئی اج دھوپ دی شدت نال تیرے چہرے کو ملا گئے نے میری وجہ تو تیری جھولی بھی ویران ہو گئی ہے حضرت شہربانو رو کے آکھن لگی مینوں اس گل تے ناز نہیں میں شہنشاہ ایران دی بیٹیاں مینوں اس گل تے ناز ہے کہ میں محمد دے گھرانے دی نکرانی بن گئی ہاں اللہ میں توڑے تے کوئی ناراض نہیں میں راضی ہاں میرے بھی پیر حسین سیدہ زینب دے خیمے میں جائے نے میرے پیر حسین تسی اصلے ٹائم ہو رکھ دے ہو ان وعدن چنگی دیتی جب ہے کدی تفصیلی اسادہ تو ذہن رکھو تھا کہ کدھے نہ جانا ہوئے تو پھر بندہ پھر بھی الحمدللہ میں حصہ پایا ہے زینب جیویرہ سب تو پہلے میں نے معاف کر دیں میری وجہ تو تیرا آن گیا میری وجہ تو تیرا محمد گیا دوسری گل کچھ گلہ کرنیاں نے ان سارے قافلے دا بار تیرے ہوتے تو قافلے دی سلار بھی ہے میرا زین العابدین بیمار بھی ہے تے پتہ نہیں توڑے لال کی بڑھنا ہے پہلی گل میری لاش دے گھوڑے دوڑن گے دوسری گل میرے ٹکڑے کیتے جان گے تیسری گل کہ میری لاش دی بے حرمتی ہوئے گی بہنہ دے دل کمزور ہوندے نے خبردار کہ دے باہر نہ آ جائیں اے چادر دا خیال کریں سیدہ زینب رو کے کہندیاں نے جا ویرا رب راکھا تیرا جڑا تیرا نانے وہ میرا نانے جڑا تیرا بابا ہے او میرا بابا ہے میدان وچ نانے دی شریعت دا خیال تو رکھنے خیمے وچ نانے دی شریعت دا خیال میں رکھساں حضرت حسین اپنی بہن نو آخری الوداعی سلام کر کے اپنے اہل خانہ نو آخری الوداعی سلام کر کے پہنچے نے گھوڑے تے سوارو کے میدان دے اندر کونے جڑا حسین دا مقابلہ کرے جڑے پاسے جاندے نے تلوار نال صفاں دیاں صفاں الٹ دیندے نے انہاں کہ یار کمال ہے اتنے دنوں دا پیاسا جرات دا احال ہے جے پانی مل جاندا تے نقشہ ہی بدل جاندا آخر کار کئیاں نے گھوڑے نو تیر مارے لتاں کٹیاں حضرت حسین دے جسم تے 113 تیران دے زخم اور زخم بھی اتنے آن کہ سینے جو تیر لگے کانڈے جو نکل جائے کانڈے جو نکلے تو سینے جو نکلے تلواراں دے زخم بکھرے برچیاں دے زخم بکھرے چاروں طرف تے بالے حسین پر ٹوٹے ہوئے تھے برچیوں والے حسین پر اور یہ دکھ تھے نبی کی گود کے پالے حسین پر قاتل تھے خنجروں والے حسین پر رئی وسدی بارش تیران دی میرا پیر آکھے سبحان اللہ جدو وقت اخیر نماز پڑھی تکبیر آکھے سبحان اللہ سارا تن زخماتی چور ہویا شبیر آکھے سبحان اللہ ممتاز بھرا دی لاش اتے ہمشیر رکھے سبحان اللہ یکدم میرے پیر حسین نے ان کر کے ہاتھ کتاب ٹھہرو بھائی انہاں کا کی ہویا ہے منن لگے ہو نہیں ٹائم کی ہویا ہے انہاں کا نماز دا اسی کھا پی کے نماز نہیں پڑھ دے روٹی کھا کے نماز نہیں پڑھ دے پانی پی کے نماز نہیں پڑھ دے پھل کھا کے نماز نہیں پڑھ دے حسین کنبہ کوہا کے بھی
نماز نہیں چھڑی، فرمایا جمعہ موتے پیدا ہوندے ہیں نانے کانے چے ادھار چڑھایا ہے اذان پڑھ کے، اج اس نماز دا ٹائم ہو گیا ہے جڑی اذان نانے پڑھیا قبلہ روح ہو گئے تے سر رکھیا سجدے وچ سبحان ربی العالی، ظالم چڑھیا آپ دی کنڈ تے ماریا برچا، آپ دا تن سر تو جدا کر دیتا اور سر نو لٹکا لیا نیزے تے، تاڑیاں پہ مار دینے مٹ گیا حسین، تاڑیاں پہ مار دینے ختم ہو گیا حسین، تاڑیاں پہ مار دینے حسینی کوئی نہیں بچیا، اسی جت گئے کسی سانے آکے اسی پامیں لٹ گیا چمن حسین والا، مہکار رسول دی بچ گئی، توڑے لب حسین دے چپ ہو گئے، گفتار رسول دی بچ گئی، عباس تے ہاتھ ہو قلم گئے، یلغار رسول دی بچ گئی، ہمیں تن تے سر نارے حافظ دستار رسول دی بچ گئی۔ نیزے تے میرے پیر حسین دا سر لٹکائے ہویا تے اے سر والا حصہ تلے تے گردن نہ لوتے، ایتھے ایک بڑی وجہ لکھی ہے علماء نے، ایک رکعت پڑی سی حسین دو گیا، ایک راندی آئی ایک زمین تے پڑی ہے، دوسری نیزے تے پڑی ہے۔ آخری جملہ انہاں آکھیا جی اسی جت گئے ہیں، ایک بندے آکھیا کوڑ مار دے ہو تسی ہار گئے ہو، کیوں؟ اتنے حسین دے مارے نے کہ حسین دا سر نیواں ہو جائے، حسین کٹ کے بھی توڑے سراں تو اتے راج پیا کر دائے، توڑے سر تھلے تھلے نے تے اہل بیت دی بلے بلے نے۔ اللہ شہدائے کرب و بلا دے نقش قدم تے چلنا دی توفیق عطا فرمائے۔ میرا آگے لمبا سفر ہے ورنہ تفصیل عرض کردہ، اللہ ساڑھا اے حصہ اس دے وچ قبول فرمائے، اللہ سارے انہوں جذبہ حسینی عطا فرمائے۔ وآخر دعوانا الحمد